أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه قال الله تبارك وتعالى في مقام آخر فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر آیا لکھ ہنیریاں کہر دیاں کربلا دے خونی میدان اندر آیا لکھ ہنیریاں کہر دیاں کربلا دے خونی میدان اندر بھامے سخت تو سخت ازمیش حیسی پورے ہوئے سن اس امتحان اندر باطل حق دے دریا وچ روڑ دیتا جویں تن کے روڑ دینے طوفان اندر حسینیت لوگو اے سبق سکھام دیئے کوفیت نہ منیو جہان اندر حسینیت لوگو اے سبق سکھام دیئے حسینیت لوگو اے سبق سکھام دیئے یزیدیت نہ منیو جہان اندر جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کہا کہ کچھ بھی نہ کھویا وہ حسین حضرات و حاضرین ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا ہے درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختاں دے پتیاں نالوں زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا مالک اپنے سہنے نبی تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے صاحبو ساتھیو مسلمان بھائیو انتہائی قابل صد احترام عزت مآب میری ماؤں بہنوں بیٹیو وقت بہت قلیل ہے اور باتاں بہت طویل نے بڑیاں لمبیاں نے
میں انتہائی مختصر اور شارٹ کٹ جی بات عرض کراں گا. اللہ سانو ساریاں نو سن سنا کے عمل دی توفیق بخشے. میرا یہ مسلک, میرا یہ عقیدہ, دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں, سونا ایہو جیا جگ وچوں لبدا ہی نہیں. سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں. میرے پیغمبر نے جو 1400-1500 سال پہلے فرما دیتا, جو کہہ دیتا, جو ارشاد فرما دیتا, وہ بولیا جی ذرا محبت نال او حق کے اور ماشاءاللہ. میرا پیغمبر, میرا نبی اپنی مرضی نال نہیں بول دے سونے. پیغام عرش تو آندا تے زمین تے فرش تے مصطفیٰ بول دے نے. میرے نبی نے, میرے پیغمبر نے جو ارشاد فرما دیتا, کہہ دیتا, او حق سچے اور سچ ہو کے بولیا جی ذرا سر ہلا کے نہیں, سچ ہو کے رہے گا. بعض بڑے بڑے علم والے, میں خود انہاں دے علم دا معترف ہاں, انہاں دے زہد و تقوی دا میں معترف, انہاں دے علم عمل حلم دا میں قائل بھی ہاں, لیکن بعض اوقات کئی باتاں تے ذہن مطمئن نہیں ہوندا, دل اندر انہاں دے بارے غصہ آ جاندا ہے. چند ایک وجود دی بنیاد تے بعض ایسے جڑے کہندے نے اے دو شہزادیاں دی جنگ سی. میں یہ بات کہاں گا, حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون. بھائی عبد الرؤف صاحب, قرآن دا اصول عالم تے جاہل, پڑھیا لکھیا تے ان پڑھ دوویں برابر ہو سکدے؟ بولیا جی نام جب کوئی تو لے جائے فرق. حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون, عالم تے جاہل برابر نہیں ہو سکدے. صاحب علم, صاحب تقوی, صاحب طہارت, بلکہ تطہیر دا مجسمہ تے ایک یزید, اے دوویں برابر بولیا جی ذرا برابر نہیں ہو سکدے. جویں دھوپ تے چھاں برابر نہیں, زندہ تے مردہ برابر نہیں ہو سکدے. میں آلا وجہ البصیرت کہہ رہا ہوں, یزید تے حسین بھی برابر نہیں بولے برابر. جی اگر توجہ کرو تے گل کر کے پھر اگے چلا, السابقون الاولون ہیں او بھی صحابہ, ہیں اے بھی صحابہ. ایک نے السابقون الاولون من المہاجرین والانصار, مہاجر تے انصار ڈاکٹر صاحب برابر, ذرا بولے آرے چاچا جی مسعود میرے تک آواز آئے, برابر نہیں ہو سکدے. جس طرح ہیں صحابہ رضی اللہ عنہم ورضو عن, سارے صحابہ سب تے کون راضی ہے؟ آواز نہیں آئی, اللہ راضی. اور جس طرح انصار تے مہاجر برابر نہیں, جس طرح میرے اللہ جو اسرا مبصرہ نو عزت عظمت دیتی ہے باقیاں نو نہیں, جو فضیلت, جو مقام, جو مرتبہ
बदरी सहाबा दा ओ दूसरियां दा नहीं जेड़े पहल कर गए उन्हां दा स्टेटस और ए जेड़े बाद अंदर आए ने मुकाम बोल सरा हजरत अबू सुफियान रजी अल्लाह तआला स्टेटस और ए ते जेड़े उस तो पहला बिलाल जैसे आए ने मुकाम हो रे हजरत रब कह रहा वमा आताकुम रसूल फखुजू और बासुलमा इलम बहुत पीएचडी ने सब कुछ है लेकिन कहिंदे ने जी एक आम जी ये गल जिस तरह कोई काफला जाए ते लुटिया जाए और जालिमो ये लुटिया नहीं गया और गए भी नहीं बुलाया गया सुनो कूफा वालों मुसाफिर नहीं हूं बुलाया गया हूं बुलाया गया सदिया गया मेरा हुसैन तेरा हुसैन जरा बोल रसी अल्लाह ताला हजरत हुसैन इब्न अली रजी अल्लाह ताला कौन हुसैन ने तू कहना कि करबला दी हकीकत कोई नहीं तेरी जुबान तेरा इलम कैसा इलम है कि तू दावा कर रहे हैं कि ए जनाब वाकया कोई वाकया नहीं ते मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद ठंड पै जा जरा सारे दरूद पढ़ो हां अजीजान ईमान आ मेरे आ मुसलमान वीरा रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहि सलाम मेरे आका कायनात दे इमाम दी सुभान दे अल्फाज और मेरे पाक पैगंबर अलैहि सलाम दे मुंह मुबारक चो निकलिया हुई बातां बड़ी मुहब्बत बड़े प्यार नाल अर्ज करना चाहना चंद एक इशारे तेरे कोस गुजार करना चाहना मुसनद अहमद मेरे पाक पैगंबर अलैहि सलाम दी जुबान चो जो अल्फाज निकले ने रब दे कुरान दी तिलावत करा ते अपना मुअक्कफ दे दिया वा मा आताकुमुर रसूलो फाखोजो जो मेरा पैगंबर देंदा उन्हों लै लो जो मेरा पैगंबर कह रहा उन्हों थाम लो उन्हों पकड़ लो और लोगो मेरे पैगंबर दिया बाता वन नजमी इजा हवा मा गल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकुआनिल हवा मेरे पाक पैगंबर अलैहि सलाम मेरे आका आ मेरे आकीरा इस तरह आराम फरमा रहे ने मेरे पैगंबर दा सहाबी रवायत करदा आ मेरे आकीरा सिर्फ सहाबी नहीं बल्कि मेरे पैगंबर दा चचा जात भाई भी है आ मेरे आकीरा नाम है दा हजरत अब्दुल्ला इब्ने अब्बास रजी अल्लाह तआला हजरत अब्दुल्ला इब्ने अब्बास ने फरमाया पाक पैगंबर अलैहि सलाम दी सुभान तो निकलन वाले अल्फाज कैसे अल्फाज ने आ मेरे आकीरा फरमाया मैं वेखिया दोपहर दा वक्त मेरे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम रायतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम रायतुन नबिया फीमा यरन्नाइमु ज़ात यौमिन बिनिस्फिन नहार मेरे पाक पैगंबर अलैहि सलाम दा गुलाम कहिंदा कि मैं पाक पैगंबर अलैहि सलाम नु वेखिया दोपहर दा वक्त आ मेरे आकीरा मैं तालिब इल्मा नु कहिंदा जामे रौसतुल ईमान दे तलबा नु कि दोपहर दे वक्त आराम करया करो एक कलोला दी शकल मेरे पैगंबर दियां अदावां ओ सोहनी सोहनी तेरी हर अदा सोहनिया फलकां वाले पिया कर मरहबा सोहनिया मेरे पाक पैगंबर अलैहि सलाम मेरे आका आ मेरे आकीरा इरशाद फरमाया तवज्जो करना इना लफ्ज़ा मल आ मेरे आकीरा ए अजरो सवाब दियां घड़ियां ए किसे ने लाइट लवाई है ते अजर वास्ते इनु चला दिता जाए स्पीकर बंद कर दे ऊपर मैंने एक पॉइंट मास्टर थोड़ी कुछ एक पॉइंट तुम बल्कि थोड़ी अजीजान ईमान आ मेरे आ मुसलमान वीरा
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا آرام فرما رہے نے اور میرے پیغمبر دا صحابی میرے پیغمبر دا جانصار میرے آقیرا ارشاد فرما رہے ہے کہ پاک پیغمبر علیہ السلام بھائی توجہ کرنا ذرا محبت پیار نال انشاءاللہ میں بہت وقت تھوڑا ہے بڑا ہی تھوڑا وقت ہے تے گلاں زیادہ نے سب تو پہلا اے موقف رکھن لگا جڑے کہندے نے نا اے واقعہ کرب و بلا ہے ہی نہیں ہویا ہی نہیں جڑے ایم ہی جناب اپنے کولوں چھڑ دے نے جی قافلہ نکلیا تے لٹیا گیا بس ایم ایک دو گھنٹیاں دی گیم ہے انہاں دی گوش گزار کراں گا انہاں دی نظر کہ سونے نبی دی زبان ساڈے تے جڑی میں روایت پیش کر رہے ہیں راوی جی عبداللہ ابن عباس رضی اللہ ہو تعالی عن میرے نبی دا کمبا میرے پیغمبر دا قبیلہ انج سمجھ لو اہل بیت نسب اہل بیت نسب دا چسب و چراغ اللہ سانو اہل بیت دی محبت نصیب فرما دے ماشاءاللہ ماشاءاللہ توجہ میری طرف زہیر صاحب توجہ صرف میرے وار رہے گی انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا غلام بولیا میرے پیغمبر دا صحابی اعلان کردا ہے کہ پاک پیغمبر علیہ السلام میرے آقا آرام فرما رہے نے اور میں ویکھیا دوپہر دا وقت بنصف النہار اور اس دوپہر دے موقع تے میں ویکھیا کہ پاک پیغمبر علیہ السلام دا چہرہ مبارک جدوں میں تکیا میں ویکھیا انج لگدا بکھرے ہوئے وال نے اور میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے جناب قدم مبارکاں تے میرے پیغمبر تے نالین مبارکاں تے نالین پاک تے آقا علیہ السلام دے آتے انہاں کپڑیاں تے گٹیاں گٹیاں تک آ میرے آقیرا کٹا جمعیا ہویا جویں کوئی بندہ مسافر پیدل سفر کر کے آ رہا ہے اس طرح دا منظر ویکھیا کہ پیراں مبارکاں دے اتنے مٹیاں پئیاں ہوئیاں نے اور میرے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ پننوار افسردہ اور میرے آقا پریشان نظر آئے نے اور پاک پیغمبر علیہ السلام سونے نبی وال جدوں میں تکیا میں ویکھیا میرے دل اندر خیال آیا تے میں سوال کیتا میں آکھیا سونے آ میں سوال کرنا چاہنا آ میرے آقیرا سبحان تے الفاظ کی نے فرمایا جدوں میں ویکھیا تے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ دے اندر آ میرے آقیرا مقدس تے با برکت ہاتھ دے اندر پاک پیغمبر علیہ السلام نے اس طرح شیشی پھڑی ہوئی ہے اور اس شیشی نو میں ویکھیا تے میری زبان تے آیا بی ہاتم فقلت یا ابی فقلت بی ابی انت و امی ما ہذا میرے پاک پیغمبر علیہ السلام سامنے نے میں کہیا میں اپنے ماں باپ تواڈی عظمت تو قربان کر دے میرے ماں باپ تواڈیاں شاناں تو پیدا ہو جان فقلت بی ابی و انت و ابی ابی انت و امی ما ہذا سونے اج تواڈے ہاتھ دے اندر اے جڑی میں شیشی ویکھ رہا واں اے تے اندر خون نظر آ رہا ہے آخر شیشی کس بات دیتے کدے جناب کدی واسطے شیشی اے تھوڑا جیا تعارف کروایا جائے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قال هذا میرے پیغمبر دا صحابی حضرت عبداللہ ابن عباس نے آکھیا سونے ہو یہ کس طرح دی سیسی تے کس طرح دا حال تو آڈا ماں باپ قربان کر دیا میرے پیغمبر نو پوچھے آکھیا ما هذا جواب کی آیا قال هذا میرے اپنی راس طرح سیسی سامنے کر دیتی ہے فرمایا قال هذا دم الحسن حسینی و اصحابی میرے آقیرا توجہ کرنا اے نال لفظ عمل فوجی محمد اکرم صاحب توجہ اج ساریاں میرے وال اللہ دا واسطہ ذرا محبت دا اظہار کرنا مسلمانو میرے پاک پیغمبر دے غلاماں دے غلاماں دے غلامو اے نال لفظاں تے غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام نے آکھیا اے جڑی سی سی اے اے اندر میرے حسین دا خون اے دامہ
دمل حسینی دمل حسینی میرے پیغمبر دا خو میرے پیغمبر آکھے آو میرے شہزادے دا سیسی اندر خون وا اصحابی اور میرے حسین دے صحابہ دا میرے حسین دے غلاماں دا میرے حسین دے جاؤ نی سارا دا خون سیسی دے اندر تے میرے پاک پیغمبر علیہ السلام نے دسے آو فرمایا میرے آقا نے کہ میں خواب اندر ویکھے آو تے میرا عقیدہ میرا مسلک یہ رؤیا الانبیاء وحی نبی دا خواب وحی ہویا کردا تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا خواب رب دے قران نے دسے آو لقد صدق اللہ رسوله الرؤیا بالحق حضرت آپ میاں شفیق صاحب توجہ میرے وال مسجد دے اندر اج دا دن نا سونا ہے تے نا نیویں پانا ہے شہزاد صاحب جگا دو سرا انہاں نو آ میرے امیرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے فرمایا کہ میرے خواب دے اندر میں ویکھیا میرا حسین اور میرے حسین نو شہید کر دیتا گیا میرے حسین نو میری امت دے لوگ قتل کر دیتا ہے آ میرے امیرا قتل ذالک الیوم آ میرے امیرا او دن آیا میرے پیغمبر دا صحابی آندا ہے اسا او دن یاد رکھے آو او وقت یاد رکھے آو او تاریخ یاد رکھی جس دن دے بارے میرے پیغمبر آکھے آو اسے دن شہید کیتا گیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو آ میرے امیرا ہو رکھے چل میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا غلام تے انداز کیسا حضرت علی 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 رضی اللہ تعالی حضرت علی اس بات دے راوی نے اور حضرت علی دا خادم کہندا ہے حضرت عبداللہ بن نجہی امیر اقیر اپنے باپ تو سوال کر دے نے امیر اقیر باپ تو سوال کیتا گیا اور باپ نے جواب دیتا تے آکھیا کہ میں حضرت علی کولو سنیا حضرت علی کون نے میرے پیغمبر دا بھائی علی ہے امیر اقیر کون علی ہے حیدر کرار علی کون علی سیر خدا علی رضی اللہ تعالی امیر اقیر میرے پاک پیغمبر علیہ السلام دا میرے آقا دا غلام کہندا کہ میں ویکھیا پاک پیغمبر علیہ السلام انہاں دے کول میں آیا امیر اقیر اے کون کہہ رہے ہے میرے پاک پیغمبر دا لاڈلا تے پیارا صحابی حضرت علی کہہ رہے نے رضی اللہ تعالی کہ ایک دن میں پاک پیغمبر علیہ السلام ول گیا ایک دن ایسا میری زندگی تے اندر آیا میں حبیب خدا کول گیا تے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اور راوی روایت کنے بیان کردا کہ حضرت علی نو میں وضو کروان لگا نہر کرا دے کنارے اتے قریب جا کے جدوں میں وضو کروان لگا تے وضو کروان دے اس طرح حضرت علی دی زبان تے الفاظ آئے نے حضرت علی نے فرمایا حضرت علی نے آکھیا رضی اللہ تعالی زبان تے الفاظ آئے نے بنا اعلان کیتا تے آکھیا الہ سفینا بنا دا علی اس پیر دے الفاظ زبان تے آئے نے آکھیا اس پیر ابا عبداللہ اس پیر ابا عبداللہ حضرت علی دی زبان تے باتا حضرت علی دی زبان تے گلا حضرت علی دی زبان تے الفاظ آئے نے اور صحابی رسول جنوں کہہ رہے ہیں تے نال دے تابعی نے پوچھے آو میرے پیغمبر دے غلاماں دے غلاماں سوال کیتا اس خادم اس نوکر نے آکھیا آقا میں سوال کر سکنا وا اس جگہ تے حسین ہے کوئی نہیں اس جگہ تے حسین موجود کوئی نہ ہو تے تسی کہہ رہے جے اس پیر ابا عبداللہ ابو عبداللہ صبر کرنا ابو عبداللہ صبر کرنا یہ باتاں کرتے جا رہے نے امیر اقیر قال دخلت علی النبی صلی اللہ علیہ وسلم حضرت علی فرماندے نے میں ویکھیا پاک پیغمبر علیہ السلام نو آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھیاں آنسو بہا رہیاں نے تے پاک پیغمبر علیہ السلام دیاں اکھیاں آنسواں نال تر بتر نظر آئیاں اے دوسری روایت پیش کر رہے ہاں
میرے یقیرہ پہلی روایت پیش کی تھی اور میں دوسری روایت تیرے سامنے رکھ رہا ہوں مسند احمد 185 نمبر حدیث دا نمبر میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے وال آیات کون آیا حضرت علی آئے نے رضی اللہ تعالی قال بلا قام من عند جبریل من عند جبریل قبل فحدثني ان الحسين يقتل بسط الفرات قال حلق الا ان اسقي اسميك میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا اے غلام حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے اقرا پیندے آویندے آو حضرت علی نے سوال کیتا آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا کس بات نے رولایا تسی آنسو بہا رہے جے آخروں کی وجہ کی میں سوال کرنا چاہنا اور نالا کیا سونے آو کون ہے جنہیں تو انو پریشان کر دیتا کون ہے جنہیں تو انو رولا دیتا تو اٹھی آنکھیں آشکوار ہوئی آنے آخروں کی وجہ کی میں سوال کرنا تے حضرت علی نے فرمایا کہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آکھے علی ہونے ہونے جبریل میرے کل آیا تے جبرائیل علیہ السلام کہہ کے گئے نے کہ تو اٹھے شہزادے نواز حسین نو شہید کر دیتا جائے گا اور جبریل پیغام دے کے گئے اجڑیاں مٹیاں میرے ہاتھ اندر اے مٹیاں کربلا دیاں تے حضرت جبرائیل علیہ السلام نے آکھے آو اس مٹی نو میں سنگ رہے آو تے جبریل پیغام دے کے گئے آو آکھے آ سونے آ تو آٹے حسین نو نہر فرات دے کنارے دے قریب شہید کر دیتا جائے گا تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے اے باتاں کہیں آو حضرت علی کہیں دے نے گل کر دیں آو میرے پاک پیغمبر علیہ السلام سارو قطار رون لگ پہیں دے نے آنسو بہان لگ پہیں دے نے میرے آقیرہ صرف ایتھے ہی بس نہیں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی اے پیاری گھر والی میرے آقیرہ اے کون ہے اے دانا ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ مسلمانو ماں جی روحانی بیٹے ہو ذرا غور کرنا حضرت ماں جی ام سلمہ رب دا قرآن جنہ دیبارے آکھے وَأَزْوَاجُ اُمَّهَاتُهُمْ میرے آقیرہ اے مومنہ ماں حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرما دیا نے کہ میرے گھر اندر آقا علیہ السلام آرام فرما رہے نے اور میرے پاک پیغمبر علیہ السلام ستے نے میرے آقیرہ سون والا کون ہے میرے پاک پیغمبر علیہ السلام جڑے آرام فرما رہے نے کون ہے ایتھے حبیب خدا جے احمد مجتبی جے ساقی کوثر حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمایا دیکھی آکھے آؤ الفاظ تے غور کرنا میرے پیغمبر نیندر تو بیدار ہوئے نے میرے آقا آرام کردے آؤ اس طرح اچانک اٹھ کے بیٹھ جاندے نے اور میرے پاک پیغمبر علیہ السلام جدو اچانک اٹھے نے تے میں دیکھے آتے میرے پیغمبر ماں حاضی ہی تربتو یا رسول اللہ میرے آقیرہ حدیث دے الفاظ تے غور کرنا ایدی تربتن ہمرا یقلبہا جدو میں ویکھے آو تے پاک پیغمبر علیہ السلام تے ہتھا مبارکان دے اندر جنہ ہتھا دے بارے قرآن اندر ومار میتا ازرا میتا ولیکن اللہ رما میرے پاک پیغمبر جناب محمد ٹھنڈ نہیں پئی ٹھنڈ نہیں پئی میں تیسری دلیل پیش کر رہے ہیں تیسری شہادت حسین تے کربلا تے تیسری دلیل پیش کر رہے ہیں اللہ سانو عمل دی توفیق دے دے انہوں نے سوچ لینا چاہی دا کہ ساڑا پالا جنہ نال پیا ہے او اہل الحدیث اہل سنہ نے تے انہ کلو حق تے سچ مل کے رہنا ہے تے بیان اہل سنت دا انداز یہ وے کہ قرآن اور حدیث اللہ عمل دی توفیق دے ذرا محبت والی آمین کہ عزیزان ایمان میرے مسلمان ویران
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دی زوجہ محترمہ سوال کیتا حضرت ماں دی ام سلمہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرماندیاں نے کہ پاک پیغمبر علیہ السلام اس طرح سجے ہاتھ تو کھبے ال مٹی پلٹ رہے نے اور کھبے تو سجے دی طرف پلٹ دے نظر آئے نے تے پاک پیغمبر علیہ السلام تو میں سوال کیتا آقا اے مٹیاں کیسیاں مٹی تے میرے پیغمبر نے آکھیا کہ میرا حسین اس جگہ تے صحیح کیتا جائے گا جبرائیل علیہ السلام آئے نے آ کے انہاں مینوں دسیا تے مٹیاں مینوں دے دتیاں آ میرے اپیرا ایک اور روایت حضرت انس رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی مسند احمد دے حوالے نال آ میرے اپیرا 265 نمبر حدیث پیش کر رہے آو اور اس حدیث دا راوی کون ہے حضرت جناب انس رضی اللہ تعالی ارشاد فرماندے نے کہ میں آقا علیہ السلام دی خدمت دے مامور آو پاک پیغمبر علیہ السلام مل آیا آسمان تو فرشتہ آیا اس تو پہلا اے فرشتہ آیا کوئی نہیں اس تو پہلا اس فرشتے دیاں تشریف آوریاں حاضریاں کوئی نہ آو آ میرے اپیرا اے کون ہے ایدیاں ڈیوٹیاں آسمان تو بارہ رحمت دیاں ڈیوٹیاں کی مطلب کے بارش دیاں ذمہ داریاں ڈیوٹیاں اس جناب فرشتے دیاں لگیاں ہوئیاں اس تو پہلا آیا کوئی نہ اور اس حدیث دی راوی ماں دی ام سلمہ بھی رضی اللہ تعالی عنہ حضرت انس فرماندے نے جتوں میں ویکھیا فرشتہ آیا اور ماں دی ام سلمہ دے گھر اندر میں ویکھیا تے پاک پیغمبر علیہ السلام مکان تے اندر تشریف فرما نے آقا علیہ الصلوۃ والسلام دے دروازے تے فرشتہ آیا اونٹیاں اجازت منگیاں میرے پیغمبر آکھیا آ جاؤ میرے پیغمبر دا گھر کیسا گھر ہے جتھے فرشتے وی آون لگے آؤ اجازت طلب کر دے نے آ میرے اپیرا اونٹیاں اجازت دتیاں آکھیا انس اپنی ماں ام سلمہ نو کہہ دو اس جگہ تے ٹھہرے رہن اندر اونٹیاں ضرورتاں کوئی نہیں آ میرے اپیرا تھوڑی دیر گزری ہے میرے پیغمبر بیٹھے نے اور ایک فرشتہ آسمان تو آیا رب تو اجازت لے کے آیا اجازت طلب کر کے آیا اجازت لے کے آن تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام نال گلاں کر دے تے ویندے آو حضرت انس کہندے نے دروازے تو دوڑ لا کے اچھلتے آ کودتے آ کھیڈتے آ ملتے آو دروازے تے اندر کون آیا حضرت حسین آئے نے رضی اللہ تعالی عنہ میرے اپیرا میرے پیغمبر دی کلی میرے پیغمبر دا شہزادہ دروازے تے اندر آیا تے پاک پیغمبر علیہ السلام دی گود اندر اس طرح قدم رکھے آو توجہ کرے تے مسلمانو گل بڑی سمجھن والی ہے میرے پیغمبر دے گھر آیا کون آیا آسمان تو فرشتہ آیا تے میرے پیغمبر دے انہاں پٹا مبارکاں دے اوتے حضرت حسین قدم رکھے آو حسین قدم رکھ کے اس طرح اتھے آئے نے میرے پیغمبر نے بازو پکڑے آؤ او پتراں والے ہو سرا بیٹیاں دیاں اولاداں دے بارے میں کہاں گا تینوں پیارے اپنیاں نواسیاں نل محبت پیارے تینوں پیارے اپنے پوتریاں نل انہ شہزادیاں کلیاں نل تینوں محبت میں اودی عصمت تو صدقے جاواں کہ جنہاں دا نانا رسول جنہاں دی ماں خدیجہ جنہ دی نانی خدیجہ جنہ دی ماں سیدہ فاطمہ آ میرے اپیرا بابا علی رضی اللہ تعالی جدوں دیکھے آ میرے پیغمبر وال دوڑ دے آ حضرت حسین آئے نے اپنا قدم اٹھایا میرے پیغمبر دے جناب گوڑ دے تے ٹکایا میرے آقا سہارا آسرا دیتا حضرت حسین کندیاں دے سوار ہو گئے نے جدوں کندیاں دے سوار ہوئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا مسلمانوں ذرا انہاں لفظاں تے غور کرنا سرکار مدینہ دا نواسا اے نواسا اے رسول اے جگر کوسا اے بتول اے تے کندیاں تے سوار ہویا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اس طرح سینے نال لایا اے دے نال پیار کیتا اے دے ہونٹاں تے ہونٹ رکھ دتے میرے نبی نے اے دے رخساراں تے بوسے دینا شروع کر دتے میری سرکار نے اس طرح پسانی
تو بوسا لے آؤ میرے پیغمبر دبایا سینے نہ لایا تے آسمانا تو آن والا فرشتہ کہیں نال فقال له الملک اتحبوه سونے میں سوال کرنا چاہنا وا کیا توانو ایدے نال پیار ہے میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو سوال کیتا گیا سونے ہو تو انوے دنال محبت ہے محبت کی میں نظر آئی دوڑ دے آ کے گو دے چھ پیر ٹکایا چھلانگ لگا کے کتے بیٹھ گئے نے ہائے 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 کہو ذرا سبحان اللہ جدو کنیاں تے سوار ہوئے تے صحابی فرشتہ کہنے لگا تو انوے دنال محبت ہے حضرت انس فرماندے نے میں گلاں سنیاں تے کائنات دا امام کہندا نام نعم کی مطلب ہاں ہاں منو ایدن المحبت نعم قال فإن امتا کا حدیث دے الفاظ اللہ عمل دی توفیق دے جڑے کہندے نے دو شہزادیاں دی جنگ سی جڑے کہندے نے جنگ ہے ہی نہیں کربلا واقعہ ہی نہیں مڈو ہی نہیں بلے او لامیو اللہ تواڈے تے رحمت فرمائے میں پھر بھی تواڈے لئی دعا کراں گا اللہ رحمت فرما دے ذرا کہہ دعا آمین عزیزان ایمان آ میرے یا مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا فرمایا نام قالا فا ان امتا کا تقتلو ہو آ میرے یا ایرال پاس تے غور کرنا فرمایا سونے آؤ تیرے شہزاد اس بچے نو تیری امت دے لوگ قتل کر دیں گے معاذ اللہ شہید کر دیتا جائے گا آ مسلمانو سرا انہ لفظاں تے غور کرنا میرے پیغمبر نال پیار کرنے والا انہا لفظاں تے غور کرنا کوئی کہے کہ جناب باقی آئی کوئی نہ او دیتے ماتم کرن دل کردار بھامے جائزے تے بھامے نجائزے او تیرا علم کی در چلا گیا اس قافلے نو لٹا کے کہن والو اے بات کہنے والو دو شہزادیاں دی جنگ اے جنگ شہزادیاں دی نہیں سی بلکہ میرے پیغمبر تے شہزاد آؤ میرے پیغمبر تا الاد لاؤ میرے پیغمبر تا پیار آؤ جدے پارے آسمان نہ تے نوری ملائکہ کہہ گیا حضرت جبرائیل علیہ السلام تے بارس دا پرشتہ کہہ گیا آ میرے اپیرا سعادت دی آؤ باتاں کرتے جا رہے نے آؤ سرا ہونا کے لے چلا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے آج جناب خواب میرے آقا دیاں بات آؤ میرے پیغمبر دیاں اے بشارت آؤ سعادت دیاں گل آؤ اے پیسن گوئی آؤ اے دنیاں دیتیاں جا رہی آنے ذرا اینا دے ہون غور کرن آؤ آلو کو میرے پاک پیغمبر علیہ السلام لادلہ دے پیارا صحابی حضرت معاویہ رضی اللہ تعالی امیرِ اقیرہ کاتبِ وحی معاویہ رضی اللہ تعالی سیدنا امیرِ معاویہ رضی اللہ تعالی امیرِ اقیرہ موت دا وقت قریب آیا موت دیا گھڑی آو موت دی سکرات قریب آئیے حضرت معاویہ رضی اللہ تعالی نے امیرِ یا پیرہ اس موقع تیس جگہ دے اپنے بیٹے یزید نو آکھے آو کہ اج تو بعد میں دنیا تو جا رہے آو اور میرے مرن تو بعد میری جناب مسند دا وارس میرا بارس ہوئے گا جدا نام یزید یزید بن معاوی آو میرے یا پیرہ ایدی طرف منتقل اقتدار کر دیتا گیا الحکم مدینہ پاک تھا گورنر کونے ایدہ نام مروانے میرے یا پیرہ مروان پل پیغام آیا حضرت معاوی معاویہ وفات تو بعد جدو سلطنت اقتدار ملے آؤ اسے یزید دا پیغام آیا ایک ایک ول نہیں کہیں اول میسج آکھے آ جاؤ جا کے یزید نے آکھے آؤ میرے حق اندر بیعت لے لو آ میرے اقیر مروان آیا انہیں صحابہ نو آکھے آ بیعت کر لو بہت سارے آ بیعت کرنا شروع کر دیتی اور محمد بن حنفی آؤ حضرت حسین دا بھائیے حضرت حسین دا لاڑ لاؤ حضرت حسین دا پیارا ویر اس جگہ تے گل کر دا میرے اپیرا میں تے کہا کرنا ویر ویران دیاں باواں ہندیاں نے میرے اپیرا ویرا میں تے کہا کرنا ماں مرے تے دنیا دے اندر عجیب ماحول بن جاندہ باپ سیران دے تاج نے ہندے میرے اپیرا جدو میں بکھے آؤ باپ سیران دا تاج نصر آیا بھائی بھائیاں دیاں باہواں نصر آئیاں نے امس
مسلمانو کھڑیاں والا تیرہن والو میرے پیغمبر نال پیار کرنے والو میرے پیغمبر دی آل نال محبت دا دعویٰ کرنے والو میرے پیغمبر دی اہل بیت دی عقیدت دا دم بھرنے والو ذرا انہاں لفظاں تے غور کر لو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اس جگہ تے بیعت نہ کیتی اسے مروان دیاں سختیاں دا آغاز ہو گیا میرے اپیرا محمد بن حنفیہ اس جگہ تے پیغام دیتا اور محمد بن حنفیہ نے آکھیا حسین اس جگہ تو چلے جاؤ مدینہ منورہ مدینہ پاک جو سفر کرنا شروع کر دیتا جائے میرے اپیرا سا اس جگہ تے حضرت حسین نے بھائی دا آکھا منے آؤ اپنے بھائی دی گل من کے سفر شروع کر دیتا وے میرے اپیرا اے جان والا کون ہے حضرت حسین رضی اللہ تعالی 60 ہجری دے آخر تے مدینہ منورہ چھڑے آؤ مدینے تو مکہ دی طرف روانہ ہوئے نے میرے اپیرا پجا کیے میرے پیغمبر دے شہزادے دے بھائی محمد بن حنفیہ نے اس جگہ تے آکھے پیر اتھے چلا جائیں گا تینوں پیار کرن والے مکہ دے اندر تینوں محبت دین والے بہت سے آتا مل جان گے آخر کار منصر ویکھے آؤ تے حضرت حسین جا رہے نے میرے اپیرا حسین دا جان آؤ الگو 5 دن 6 دن دا سفر کر کے حسین اج مکہ پاک اندر گیا وے اتروں کوپیاں دے خط آنے شروع ہوئے نے انداز کیسا انداز ہے میرے اپیرا کوپے چو آن والے حج عمرہ کرن آؤندے نے ہر کوئی کہندا حسین آ جا حسین آ جاؤ حسین آ جاؤ ہر کوئی اس بات نہیں آؤ یقین دہانیاں کرا رہے آؤ حسین تو آئیں گا بہار آ جائے گی حسین تو آئیں گا تیرے پاپا دے چاہن والے حسین تیرے ویر حسن نال پیار کرنے والے مسلمانوں اس جگہ تے ویکھے آؤ حضرت حسین وال خطاں دا سلسلہ شروع ہو گیا وے تے میرے حسین وال ایک نہیں دو نہیں میرے اپیرا اہل تشیع دیاں کتاباں دے حوالے نال 12,000 خط آیا اہل کوفہ دا اہل عراق دا جدو ایک خط آوے دوسرا پیغام آوے ایک میسج تیرے موبائل تے آوے ایک تیرے موبائل تے یقین تہانی کروائی جائے تینوں پتہ نہیں لگدا کئی اس طرح تے سانے ہاتھ ویکھے نے میرے اپیرا کئی اس طرح تے وقوعے ویکھے کہ جناب موبائل تے میسج آیا موبائل تے یاریاں لگی آؤ موبائل تے پیغام آیا آخری بندہ قتل کر دیتا گیا بڑی بے دردی نال ٹکڑے ٹکڑے کر دیتا گیا اسی طرح میرے حسین دے وال خط آئے نے انہاں 12,000 خطاں وال ویکھے آؤ میرے حسین آکھے آؤ اے میرے نال پیار کرنے والے ہر خط اندر آکھے آ حسین اسی تیرے باپ علی دے چاہن والے تیرے پاپا علی دے سی آؤ تیرے بھائی حسن دے چاہن والے حسین آ جاؤ حسین آ جاؤ حسین آ جاؤ حضرت حسین جان دی آؤ جدو تیاریاں کیتی آؤ انہیں خطاں تو بعد تے میرا حسین تیاریاں کر دے جدو تیاریاں کیتی آؤ حضرت عبداللہ ابن عباس آئے نے حضرت حسین نا رشتہ قریبی رشتہ وے آکھے آ حسین میرا تیرا خون دا رشتہ حسین میرا تیرا تعلق خون دا تعلق ہے میرے اپیرا حضرت علی دا چچا ذات بھائی میرے حسین دا چاچا لگے آؤ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے آکھے آؤ کہ حسین نہ جانا حضرت عبداللہ ابن زبیر آئے نے رضی اللہ تعالیٰ آکھے آؤ حسین نہ جانا اور مسلمانوں حسین کی میں رک سکدا سی ایک تے میرے پیغمبر دیاں بات آؤ سچ ثابت ہونی آؤ تے رب دا قرآن کی کہہ رہے آؤ وما تشاؤون الا ان یشاء اللہ اللہ دا قرآن سچا ہونا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں باتاں غلط کیویں ہو سکدیاں نے سرکار مدینہ دیاں باتاں نکلیاں ہوئیں آج سچ ثابت ہون لگیاں نے میرے اپیرا میرا حسین کھڑا ہے سامنے عبداللہ ابن عباس دوبارہ آئے نے آکھے یا حسین میں ویکھ رہا تیری داڑھی خون دے اندر رنگی نظر آ رہی ہے حسین نہ جانا حضرت حسین آکھے آؤ کہ میں
ਦਾ ਚਾਹ ਕੇ ਰਹਾਂਗਾ। ਇਧਰੋਂ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਇਬਨ ਅਬਾਸ ਬੜੇ ਵੱਡੇ ਬੋਲ ਬੋਲੇ ਨੇ, ਆਖਿਆ ਹੁਸੈਨ ਅਗਰ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਜਾਏ ਮੈਂ ਤੇਰੀ ਸਵਾਰੀ ਅੱਗੇ ਲੰਬਾ ਲੇਟ ਜਾਵਾਂ, ਤੇਰੀ ਸਵਾਰੀ ਤੇ ਅੱਗੇ ਲੰਮਿਆਂ ਪੈ ਜਾਵਾਂ, ਤੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇ ਕਿ ਮੇਰੀ ਹੁਸੈਨ ਮੰਨ ਲੈਣੀ ਹੈ। ਹੁਸੈਨ ਹੈ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਔਰ ਉਹਨਾਂ ਦਾ ਤਾਲੁਕ ਅਲਕੂਫੀ ਲਾਯੂਬੀ। ਹੁਸੈਨ ਉਹਨਾਂ ਤੇਰੇ ਨਾਲ ਵਪਾ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਹੁਸੈਨ ਉਹਨਾਂ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਨਹੀਂ ਉਹ ਕਰਨ ਲਾਓ। ਹੁਸੈਨ ਨਾ ਜਾਓ ਤੇਰੇ ਬਾਪ ਨਾਲ ਦੁਸ਼ਮਨੀਆਂ ਕਰਨ ਵਾਲੇ, ਕੂਫਾ ਦੀ ਮਰਕਜ਼ੀ ਮਸਜਿਦ ਅੰਦਰ ਤੇਰੇ ਪਾਪਾ ਅਲੀ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰਨ ਵਾਲੇ, ਇਹ ਅਹਲੇ ਕੂਫਾ ਤੇਰੇ ਭਾਈ ਹਸਨ ਨੂੰ ਸ਼ਹਿਰ ਦਾ ਪਿਆਲਾ ਦੁੱਧ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਹਿਰ ਮਿਲਾ ਕੇ ਪਿਲਾਉਣ ਵਾਲੇ ਅਹਲੇ ਕੂਫਾ। ਹੁਸੈਨ ਨਾ ਜਾਣਾ, ਇਹਨਾਂ ਦਾ ਇਤਬਾਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਦਾ ਇਤਬਾਰ ਕੋਈ ਨਾ। ਉਹ ਮੁਸਲਮਾਨੋ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਜਾ ਰਿਹਾ ਵੇ, ਤੇ ਮੁਸੰਮਮ ਇਰਾਦੇ ਕਰ ਲਏ ਨੇ ਜਾਣ ਦੀਆਂ ਤਿਆਰੀਆਂ ਵਾਸਤੇ। ਇਥੋਂ ਇੱਕ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ, ਆਖਿਆ ਹੁਸੈਨ ਚਲੇ ਜਾਣਾ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਉਦਾਰਸ ਮੰਨ ਲਓ, ਇੱਕ ਆਰਸ ਮੰਨ ਲਓ। ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਕੇ ਆਖਿਆ, ਵਸਾ ਬਿਰਹੁਮ ਬਿਲ ਅਮਰ ਫਾਇਦਾ ਸਮਤ ਫਤਵਕਲ ਅਲਲਾਹ। ਮੇਰੇ ਅਮੀਰਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਆਖਿਆ, ਹੁਸੈਨ ਇੱਕ ਗੱਲ ਮੰਨ ਲਓ, ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੀ ਆਖਿਆ, ਆਖਿਆ ਕੀ ਗੱਲ ਹੈ? ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿ ਹੁਸੈਨ ਕੁਰਾਨ ਦਾ ਕਾਰੀ ਤੇ ਹਾਫਿਜ਼, ਹੁਸੈਨ ਕਾਰੀ ਹੁਸੈਨ ਹਾਫਿਜ਼, ਹੁਸੈਨ ਨਮਾਜ਼ੀ ਹੁਸੈਨ ਗਾਜ਼ੀ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਸੁਣੀਏ, ਉਸੇ ਵਕਤ ਕੰਪਰੋਮਾਈਜ਼ ਕਰ ਲਿਆ, ਉਸੇ ਵਕਤ ਐਗਰੀ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਆਖਿਆ ਗੱਲ ਕੀ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਹੁਸੈਨ ਇੱਕ ਕਾਸਦ ਭੇਜਿਆ ਜਾਏ, ਇੱਕ ਨੁਮਾਇੰਦਾ ਤੇ ਸਫੀਰ ਰਵਾਨਾ ਕੀਤਾ ਜਾਏ, ਅਹਲੇ ਕੂਫਾ ਦੀ ਤਰਫ ਭੇਜਿਆ ਜਾਏ। ਜਿਵੇਂ ਹੋਏਗਾ ਉਵੇਂ ਮੰਨ ਲੈਣਾ, ਜਿਵੇਂ ਤੁਹਾਡਾ ਸਫੀਰ ਆਖੇਗਾ ਉਹਦੇ ਤੇ ਅਮਲ ਕਰ ਲੈਣਾ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਜਦੋਂ ਇਹ ਮੰਜ਼ਰ ਵੇਖਿਆ, ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਤਿਆਰੀਆਂ ਕੀਤੀਆਂ, ਆਖਿਆ ਮੇਰਾ ਭਾਈ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਜਾਏਗਾ। ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਨੂੰ ਜਦੋਂ ਰਵਾਨਾ ਕੀਤਾ ਗਿਆ, ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਗਏ ਨੇ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਕੂਫੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਬਸਾਰਾ ਤੇ ਅੰਦਰ ਆਵਾਜ਼ ਲੱਗ ਗਈ ਹੈ, ਹਰ ਕੋਈ ਕਹਿੰਦਾ ਹੁਸੈਨ ਦਾ ਭਾਈ ਆਇਆ, ਹੁਸੈਨ ਦਾ ਸਫੀਰ ਆਇਆ, ਹੁਸੈਨ ਦਾ ਵਜ਼ੀਰ ਆਇਆ, ਹੁਸੈਨ ਦਾ ਵਕੀਲ ਆਇਆ, ਹੁਸੈਨ ਦਾ ਨੁਮਾਇੰਦਾ ਆਇਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਬੈਤ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਕੂਫੇ ਦੀ ਮਰਕਜ਼ੀ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ, ਇੱਕ ਨਹੀਂ ਦੋ ਨਹੀਂ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ 18,000 ਇਹਨਾਂ ਕੂਫੀਆਂ ਨੇ ਬੈਤ ਕਰ ਲਈ ਹੈ। ਜਦੋਂ 18,000 ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਨਾਲ 100 ਬੰਦਾ ਹੋਵੇ, ਤੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਬੱਲੇ ਬੱਲੇ ਮੇਰੀ ID ਦੇ ਅੰਦਰ 200 ਬੰਦਾ ਹੋਵੇ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਬੱਲੇ ਬੱਲੇ ਬੱਲੇ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਨੇ ਆਖਿਆ, 18,000 ਬੰਦੇ ਆਓ ਮੇਰੇ ਹੱਥ ਤੇ ਬੈਤ ਕਰ ਲਈਏ। ਸਿਰਫ ਇੱਥੇ ਹੀ ਨਹੀਂ, ਅਗਲਾ ਦਿਨ ਆਇਆ ਤੇ 40,000 ਬੰਦਿਆਂ ਨੇ ਹੱਥ ਤੇ ਬੈਤ ਕਰ ਲਈਏ। ਮੇਰਾ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਕਹਿੰਦਾ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਆ ਜਾਓ, ਹੁਸੈਨ ਆ ਜਾਓ, ਫਸਲਾਂ ਪੱਕੀਆਂ ਨੇ ਆ ਕੇ ਕੱਟ ਲਓ, ਹੁਸੈਨ ਦੇਰ ਨਾ ਕਰਨ ਲਓ, ਹੁਸੈਨ ਆ ਜਾਓ। ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਵੱਲ ਪੈਗਾਮ ਆਇਆ, ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਵੱਲ ਖਾਤਾ ਆਇਆ। ਇਸ ਕੂਫੇ ਦਾ ਗਵਰਨਰ ਜਿਹਦਾ ਨਾਂ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸੀਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਮੁਸਲਮਾਨੋ, ਇਹ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨੇ ਵਾਲਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਘਰਾਨੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨੇ ਵਾਲਾ, ਇਹ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸੀਰ ਗਵਰਨਰ ਏ ਕੂਫਾ। ਇਹਦੇ ਸ਼ਨਾਬ ਇਧਰੋਂ ਪੈਗਾਮ ਗਿਆ, ਯਸੀਰ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਮੈਸੇਜ ਗਿਆ, ਆਖਿਆ ਯਸੀਰ ਤੇਰੀ ਖਿਲਾਫਤ ਤੇਰੀ ਚਨਾਬ ਇਕਤਦਾਰ, ਤੇਰਾ ਇਹ ਚਨਾਬ ਉਹਦੇ ਤੇ ਫੈਲ ਹੋਣਾ, ਤੇਰਾ ਇਕਤਦਾਰ ਸਵਾਲ ਪਜ਼ੀਰ ਹੋਣ ਵਾਲਾ। ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਹੁਸੈਨ ਆ ਰਿਹਾ, ਹੁਸੈਨ ਨਾਲ ਲੋਕ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ, ਹੁਸੈਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਤੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਆ ਜਾਏਗਾ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਇਹ ਮੰਸਰ ਵੇਖਿਆ ਕਿ ਚਨਾਬ ਕੱਲ ਦਾ ਦਿਨ ਆਇਆ, ਅਗਲੇ ਦਿਨ ਨੁਮਾਨ ਬਿਨ ਬਸੀਰ ਦੇ ਹੱਥ ਅੰਦਰ ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਲੈਟਰ ਥਮਾ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਇਹ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਆਇਆ ਬਸਰੇ ਦੇ ਇਲਾਕੇ ਚੋਂ ਰਵਾਨਾ ਕੀਤਾ? ਇਹਦਾ ਨਾਂ ਗਵਰਨਰ ਅਬੈਦੁੱਲਾ ਇਬਨੇ ਸਿਆਦ, ਇਬਨੇ ਸਿਆਦ ਗਵਰਨਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਇਬਨੇ ਸਿਆਦ ਨੂੰ ਰਵਾਨਾ ਕਰਕੇ ਟੋਰਿਆ ਗਿਆ। ਆ ਮੇਰੇ ਆਪੀਰਾ ਨੂੰ ਗਵਰਨਰ ਕੂਫੇ ਦਾ ਬਣਾ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਇਹ ਇਬਨੇ ਸਿਆਦ ਆ ਰਿਹਾ,
آوے اے سبا کس بیمان نے اس طرح چہرہ چھپایا ہویا تے چہرے نو چھپا کے آ رہا ہر کوئی انتظار حسین دا کر دا ہر کسے آکھے آ حسین حسین آنا تیرا مبارک او نہیں پتا کہ اے ظالم آ رہا اے سبا بیمان قذاب آ رہا آ میرے آپیرا جنوں ویکھے آ اے جناب نکل دا آ رہا ہر کوئی کہہ رہا وے حسین تیرا آنا مبارک ہووے حضرت حسین دا اے بھائی مسلم بن عقیل ویندا تے لگدا کہ حسین آیا مسجد دے گیٹ دے اندر آیا آ میرے آپیرا کوفے دی مرکزی مسجد دے دروازے تے استقبال لئی آئے نے ویکھے آ تے اس طرح چہرہ چھپیا ہویا چہرہ اور مسلمانوں میں اللہ دا واسطہ دے کے کماں گا ہر ہاتھ ملان والا دوست نہیں جے ہوندا ہر چمکن والی چیز سونا نہیں جے ہوندی ہر رون والا سچا نہیں ہویا کردا حضرت مسلم بن عقیل نے ویکھے آ اے ابن سیاد آیا ابن سیاد نے آکھے آ جڑا مسلم بن عقیل دی بیعت کرے گا اودی گردن تن تو چھدا کر دتی جائے گی جڑا مسلم بن عقیل نال کھڑا رہے گا انہاں دے بچے یتیم کر دتے جان گے جڑا مسلم بن عقیل نال کھڑا رہے گا انہاں دیاں بیویاں بیوہ کر دتیاں جان گیاں جدوں اے منصر تے اعلان سنیا انہاں کوپیاں دوڑا لگانی آو شروع کر دتیاں نے الکوفی لایو بھی آ میرے آپیرا انہاں کوفے والے آو غداریاں کیتیاں نسدے نے شام دا وقت ہویا میرے مسلم بن عقیل کلے امام نے آ میرے آپیرا دو کلیاں تے تین آدمی اور نے جڑے پیچھے کھڑے نظر آئے نے او مسلمانوں جدوں اے منظر ویکھے آو حضرت مسلم بن عقیل سلام پھیرے آو اپنے شہزادیاں نو آکھے آ میرا بیٹا جاؤ آ جڑا قافلہ اے دے نال چلے جاؤ اس علاقے چو نکل جاؤ اے علاقے دی ہوا سازگار نہیں علاقے دا ماحول ساڈے حق اندر کوئی نہ آو میرے شہزادیو چلے جاؤ حضرت مسلم بن عقیل دے بچے آو سفر شروع کیتا ادھروں حضرت مسلم بن عقیل کلے رہ گئے نے جدوں منظر ویکھے آو اس طرح دروازہ ویکھے آو ایک دروازے تے دستک دیتی ہے تے آکھے آ کون ہے جواب آیا میں ہاں مسلم مسلم لا وارث حضرت مسلم بن عقیل نے گل کیتی کہ میں مسلم عقیل دا شہزادہ حسین دا بھائی آو زور دی دروازہ بند کیتا گیا کسے اے نہیں آکھے آو کہ چلو مہمان پردیسی ہے اینوں پانی پوچھ لیا جائے کھانے دی سلا مار لی جائے آ میرے آپیرا منظر ویکھے آو حضرت مسلم بن عقیل اس طرح دروازہ بند ہویا اگلے دروازے تے گئے نے جا کے دستک دیتی ہے حضرت مسلم بن عقیل تو پوچھے آگے آو آکھے آ کون ہے تے جواب پھر آیا میں مسلم آو مسلم بن عقیل دروازے تے آئے نے اور مسلمانو جدو دروازہ بند ہویا حضرت مسلم بن عقیل رات دیاں تاریکیاں رات دا اندھیرا اتنوں تو شہزادے جا رہے نے حضرت مسلم بن عقیل دیاں کلیاں جنہاں نو دنیا اونوں محمد دے نام نال یاد کر دیے ویکھے آ تے نہ معصوم بچے آو رات دا وقت تے رات دا ویلا جدو پیدل چل دے نے ایک دی عمر 7 سال دی 6 سال دی عمر دوسرے دی 8 تے 9 سال عمر آ میرے آپیرا جدو اینا کلیاں شہزادیاں چلے آو اے قافلہ اگے نکل گیا اے راہوں اکھڑ جاندے نے اللہ دی قسم اے شہر کوفہ دے اندر مسلم بن عقیل تنہا وے اینا شہرا ماٹیلیاں تے ریت دے ٹبیاں تے پہاڑاں دے اُتے حضرت مسلم بن عقیل دے شہزادے تنہا نظر آ رہے نے ویندے آ ایک دروازے تے مسلم بن عقیل اس طرح رات دیاں تاریکیاں آ میرے آپیرا ان سمجھ لے اے کھرنیاں والا شہر ہووے تے کھرنیاں والا شہر دیاں کئی گلیاں تے اندر میں نہیں گیا نہیں جا سکے آ رات دا ویلا میرے کول لائٹ نہ ہووے گلی تے اندر لائٹ نہ جلدی ہووے رات دیاں تاریکیاں رات دا اندھیرا ہووے آ میرے آپیرا چن وی نہ چڑھیا ہووے نیری نہ اندھیری نیر کو پکھیری اندھیری رات ہووے تے جدوں بندہ چلدا اس گلی دے اندر رہن والا اللہ دی قسم میں اپنے علاقے دے اندر نو سہرا ورکا تو پنڈ یا پنڈو جناب نوکھل یا کسے اور جگہ ول جاندا موٹر
موٹرسائیکل دی لائٹ بند کر دینی آخر وجہ کی ایک لائٹ بند کر کے جاواں نہ جانے کس موڑ تے چور کھڑا ہوئے گا موٹرسائیکل جڑا اندھیرے اندر چلا لینا آخر وجہ کے راواں دی واقعیت میرے مسلم نو راواں دا پتہ کوئی نہیں شالا کوئی پردیسی نہ تھی وے آ میرے یقیرا میرے مسلم انہاں گلیاں دے اندر جا رہے نے تے جاندیاں ایک مکان دے دروازے تے باہر کھڑی اے اس کھڑی نو پیر دا ٹھڈا لگیا تے ٹھڈا لگیا زمین تے گرے نے گردیاں گردیاں سنبھل جاندے نے آ جڑا ہونٹے سامنے والا اے زمین تے جناب دروازے دی چکاٹ تے دروازے دی دہلیز تے دروازے دی چوکھٹ تے لگیا اے دو دند ٹٹ گئے نے ہونٹ زخمی ہو گیا تے خون دا فوارا تتیریاں چھٹ پئیاں تے جناب جدو زمین تے گردے نے آندے نے حسبی اللہ حسبی اللہ آ میرے یقیرا ویندے آ حضرت مسلم بن عقیل اس جگہ تے گرے اندروں مائی آئیے آ میرے یقیرا اے کون اے ہانی بن عروا آ میرے یقیرا ادھروں ام ہانی دروازے تے آئی آ آکھے آ تیرا نام کی اے کون اے آندا میں پردیسی دور دراڈا میرا علاقہ کوئی نہیں او مسلمانوں اس جگہ تو میں ویکھے آو پرواز کرن والا آ میرے یقیرا جدوں ایئرپورٹ تے پہنچے آو حاجی سیغم سہیل صاحب ایئرپورٹ تے جا کے سعودی دیاں تیاریاں تے پتہ واپس سال بعد دو سال بعد واپس آ جانا لیکن بھائی نے جدوں رخصت کیتا اے اکھیاں دیدہ ہو گئی آو اللہ دی قسم جدوں ماں نے رخصت کیتا حالانکہ پتہ سال دو سال بعد آ جاواں گا لیکن اس جگہ تے رون لگ پیا آخر وجہ کیے دل اندر خیال آیا پتہ نہیں واپس آونا نصیب ہوئے گا یا نہیں ہوئے گا اے پردیسی مسافر مسلم بن عقیل زمین تے گرے آو دروازہ کھلے آو تیرا نام کیے کون اے آکھیا میں مسلم بن عقیل آو حسین دا بھائی آو مائی نے دروازہ کھولے آو جلدی نال جناب روئی لے کے آئیے چہرہ صاف کیتا پانی دا پیالہ پیش کیتا حضرت مسلم بن عقیل نو 70 فوجی لب دے پھر دے نے ابن سیاد دے گماس دے ابن سیاد دیاں فوجا مگر لگ گئی آو اتنوں یہ بچے جا رہے نے انہاں نو تھکاوٹ ہوئی ہے سفر نہ کر سکے اس جگہ تے آندا ویر میں تھک گیا وا او ویراں والے ہو سرا انہاں لفظاں تے غور کرے آجے میں تے کہا کرنا اللہ انہاں بھائیاں نو سلامت رکھ ویر ویراں دیاں باواں نے آ میرے یقیرا پیر ویراں دیاں بھائیاں ہویا کردیاں نے سہارا تے بازو ہویا کردے نے اللہ کسے نو اے توڑ نہ دیوے جدوں اے منظر ویکھیا حضرت مسلم بن عقیل دیاں شہزادیاں اس جگہ تے لیٹے نے آ میرے یقیرا ایک بھائی دی عمر 8 سال دی عمر ایک دی 6 سال عمر ایک دی 9 سال ایک دی 7 سال دے قرب و جوار قریب قریب ماجنا عمر اینے ویکھیا تے چھوٹا بھائی اس طرح کھڑا وے تے بڑا ویر آندا او ویرا آ جاؤ میرے کول آ جاؤ میرے قریب آ جاؤ میرے نیڑے لگ جاؤ حضرت مسلم بن عقیل دا اے چھوٹا بچہ اگے بڑھے آؤ اڈے بھائی نے جناب چونکڑی ماری زمین تے بیٹھے آؤ چھوٹے بھائی دا سر پھڑ کے اس طرح گود اندر رکھے آؤ تے ہن جناب لوریاں دے رہے آؤ حسبی ربی جل اللہ اے لوریاں دے رہے آؤ آ میرے یقیرا رب دے نام بیاب اپنی زبان تو لے رہے آؤ کدی کہندا المحیمن کدی آندا العزیز کدی آندا الجبار الستار الغفار اے پڑھدا جا رہے آوے تے مسلم بن عقیل دا بڑا بیٹا اس طرح سر گود اندر رکھے آؤ اپنے بھائی دا سر رکھے آؤ تے گود اندر جدوں سر ٹکا آؤ تے سر چکان دے آؤ نکے بھائی نو نیند آئیے نیند دا غلبہ تے سو گے آؤ اور مسلمانو ایک کربلا تے کوفے دا علاقہ جدو سو گے آؤ تے بڑا ویر لوریاں دیندے آؤ بڑا بھائی بھی سو گے آؤ حالانکہ بڑے بھائی دی نیت ارادہ آؤ کہ تھوڑی دیر آرام کرنے آؤ صبح دا سورج طلوع ہون دے قریب آئے گا صبح 7 دے قریب سفر اگے نو شروع کر دیاں گے لیکن اینا ویکھے آؤ اس جگہ تے چھوٹا بھائی نو سلاندے آؤ بڑا بھائی سو گے آؤ تے بڑا بھائی رون
ਸੁੱਤਿਆ ਰੋਂਦਿਆ ਜਦੋਂ ਸੁੱਤਿਆ ਤੇ ਖਾਬ ਆਇਆ ਖਾਬ ਅੰਦਰ ਨਿੱਕੇ ਵੀਰ ਨੇ ਵੇਖਿਆ ਕਿ ਬਾਬਾ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ ਬਾਬਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਬਾਬਾ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਜਾਮ ਪੀ ਚੁੱਕੇ ਨੇ ਖਾਬ ਆਇਆ ਫਿਰ ਬੜਾ ਕੇ ਉੱਠੇ ਨੇ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਇਆ ਮਾਂ ਜੀ ਉਮੇ ਸਲਮਾ ਦੇ ਘਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਰੋਏ ਨੇ ਖਾਬ ਆਇਆ ਉੱਠ ਕੇ ਜਲਦੀ ਜਲਦੀ ਉੱਠੇ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸਿਰ ਆਪਣੇ ਆ ਗੋਡਿਆਂ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਪਣੀ ਪਿਸ਼ਾਨੀ ਮੁਬਾਰਕ ਆਪਣੇ ਆ ਗੋਡਿਆਂ ਤੇ ਰੱਖ ਕੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਰੋ ਰਹੇ ਨੇ ਤੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਚੀਖਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਰੋਣਾ ਮੇਰੇ ਆਕਾ ਤੇ ਆ ਸੁਭਾਣਾ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੂੰ ਖਾਬ ਅੰਦਰ ਸ਼ਹੀਦ ਹੁੰਦਿਆਂ ਵੇਖਿਆ ਇਧਰੋਂ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਦੇ ਬੱਚੇ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ ਫੌਜੀ ਤਲਾਸ਼ ਕਰ ਰਹੇ ਨੇ ਪਿੱਛੋਂ ਆਵਾਜ਼ ਮਾਰੀਏ ਆਖਿਆ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਏ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ ਤੁਸੀਂ ਜਿੱਥੇ ਕੋਈ ਹੋਵੇ ਉੱਥੇ ਬੰਦਾ ਕਹਿ ਦਿੰਦਾ ਮੇਰਾ ਇੱਥੇ ਫਲਾਣਾ ਹੀ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਨੇ ਆਖਿਆ ਕਿ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਕੀ ਪੁੱਛਦੇ ਜੇ ਅਸੀਂ ਕੌਣ ਆ ਅਸੀਂ ਹਾਂ ਮੁਸਲਮ ਦੇ ਬੱਚੇ ਅਸੀਂ ਹਾਂ ਮੁਸਲਮ ਦੇ ਬੱਚੇ ਦਿਲ ਅੰਦਰ ਖਿਆਲ ਆਇਆ ਬਾਬਾ ਦਾ ਨਾਮ ਲਵਾਂਗੇ ਹੋ ਸਕਦਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਰਸ ਆ ਜਾਏ ਸਾਡੇ ਬਾਪ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲਾ ਕੋਈ ਹੋਏ ਹੋ ਸਕਦਾ ਕੋਈ ਮੇਰੇ ਬਾਬਾ ਹੁਸੈਨ ਦੇ ਚਾਹਣ ਵਾਲਾ ਹੋਵੇ ਤੇ ਉੱਚੀ ਉੱਚੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਹਾਂ ਇੱਕ ਨਹੀਂ ਦੋਵੇਂ ਬੋਲੇ ਨੇ ਆਂਦੇ ਨੇ ਅਸੀਂ ਹਾਂ ਮੁਸਲਮ ਦੇ ਬੱਚੇ ਲਾ ਵਾਰਸ ਸਾਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਮੱਕੇ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਲਾ ਕੋਲ ਅੱਬੂ ਵੀ ਨਹੀਂ ਕੋਲ ਅੰਮੀ ਵੀ ਨਹੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਵੀਰਨ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚਾਹਣ ਵਾਲਾ ਉਹ ਸਵਾਲ ਕਰਨ ਵਾਲਿਆ ਜੇ ਸਵਾਲ ਕਰ ਲਿਆ ਤੇ ਸਾਡੇ ਬਾਰੇ ਸੁਣ ਲੈ ਇਧਰੋਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰ ਲਿਆ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਮੁਸਲਮ ਬਿਨ ਅਕੀਲ ਸ਼ਹੀਦ ਉਹਨਾਂ ਦੇ ਬੇਟੇ ਸ਼ਹੀਦ ਨੇ